الحمدللہ اللہ تبارک و تعالی اجمعین دی ذات تو بعد بے شمار لا تعداد درود و سلام آقا کائنات امام کائنات امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی نہایت ہی واجب الاحترام سامعین محترم قابل قدر بزرگوں اور نوجوان ساتھیوں اور میری پردہ نشی اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک نے بر وقت اپنے گھر دی حاضری نصیب فرمائی۔ اللہ شرح صدر فرمائے اور قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے۔ محترم سامعین حضرات، آج دے خطبہ جمعۃ المبارک اندر انشاءاللہ الرحمن اللہ دی خاص توفیق اور ان دی خاص رحمت دے نال فاتح خیبر دماد مصطفیٰ حیدر قرار فاطمہ دے شوہر حسن و حسین دے بابا جان سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ دی سیرت اور آپ دے عقیدے دا تذکرہ ہوئے گا۔ حضرت ذی وقار جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت اور آپ دی پیروی کرنا لازمی اور ضروری ہے، اسی طرح اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دی سنت اور صحابہ کرام دی پیروی کرنا بھی لازم اور ضروری ہے، کیونکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا علیکم بسنتی و سنت خلفاء الراشدین المہدیین، کہ جس طرح میری سنت دی پیروی کرنا لازمی ہے، میرے تو بعد میرے صحابہ کرام اور ہدایت یافتہ لوگاں دی پیروی اور انہاں دی سنت دی پیروی کرنا بھی ضروری ہے۔ اور اللہ دے پاک پیغمبر دی وفات تو بعد 4 لگاتار نبی پاک دے صحابہ خلفاء الراشدین المہدیین رہے، آپ تو بعد مسند خلافت دی کرسی سیدنا ابو بکر صدیق نے سنبھالی، اور صدیق تو بعد امیر المومنین خلیفہ ثانی حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے، اور حضرت عمر تو بعد حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے، اور آپ کی شہادت تو بعد خلیفہ چہارم سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ امیر المومنین بنے، خلیفۃ المسلمین بنے، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ دی بڑی ہی باکمال شخصیت نے، اور آپ کی زندگی ساڈے واسطے بہترین نمونہ ہے، آپ کی سیرت ساڈے واسطے بہترین نمونہ اور اعلیٰ کردار ہے،
اور حضرت علی رضی اللہ تعالی عنہ بڑی حساس شخصیت نے، بڑی معزز شخصیت نے، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ حساس شخصیت اس واسطے نے کہ تمام صحابہ کرام وچوں سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ خود اس بات دے گواہ نے، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ دا خود قول ہے کہ آپ نے فرمایا کہ میری وجہ تو 2 گروہ جہنم جان گے، 2 گروہ میری وجہ تو جہنم دا ایندھن بنن گے۔ صحابہ اکرام نے پوچھا، آپ دے شاگردان رشید ابو الحیا رحمت اللہ علیہ نے پوچھا کہ استاد جی وہ کیڑا گروہ ہے؟ فرمایا سب تو پہلے وہ گروہ جیڑا میری شان دے اندر غلب کرے گا، میری شان نو بڑا چڑھا کے بیان کرے گا، جیڑی میری شان نہیں بندی ہوئے گی وہ میری شان بیان کرے گا۔ یہ حضرت علی خود بیان کر رہے ہیں، اور ان دے اندر غیب دی خبر ہے، کیونکہ جہنم اور جنت دا فیصلہ اللہ دی ذات نے کرنا۔ محدثین نے بات لکھی ہے کہ اگرچہ حضرت علی دا ایک قول ہے، لیکن ان دے اندر غیب دی خبر ہے، مرفوعاً نبی پاک دی حدیث اور نبی پاک دی بات حضرت علی بتا رہا ہے کہ میری وجہ تو 2 گروہ جہنم جان گے۔ فرمایا پہلا گروہ جڑا میری شان دے اندر غلب کرے گا، میری شان نو بڑا چڑھا کے بیان کرے گا، مینوں رب دے مقام تے پہنچا چھڑے گا۔ اور فرمایا دوسرا گروہ جڑا میری شان دے اندر کمی کرے گا، میری شان اندر کمی کرنے والے ناسبی لوگ، فرمایا یہ دونوں گروہ جہنمی نے۔ اور اس واسطے حضرت علی رضی اللہ تعالی عنہ دی شخصیت حساس نے، اور انہاں دی زندگی اور انہاں دی سیرت نو پڑھنا ہر مسلمان واسطے ضروری اور لازم ہے، کیونکہ سب تو مظلوم ترین شخصیت حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی کہ تسی ویکھو کہ جو فیس بک تے بات لکھی ہوندی ہے تھلے لکھ دیو، نیچے لکھ دیو قول علی رضی اللہ تعالیٰ عنہ، کسے بات دی کوئی تحقیق نہیں کرتی، ہر بات نو حضرت علی تے ڈیپینڈ کر دیتا جاندہ ہے اور حضرت علی دی طرف منسوب کر دیتا جاندہ ہے، کسے گل دی تحقیق نہیں کیتی جاتی۔ اس واسطے آپ حساس شخصیت نے، اور اس حدیث نو سمجھنا ضروری ہے کہ کتے ایسا نہ ہوئے کہ اسی علی دی شان اندر غلب کر کے جہنمی نہ بن جائیے، اور کتے ایسا نہ ہوئے کہ علی دی شان اندر کمی کر کے اسی گمراہ ہو کے جہنمی نہ جو ہو جائے۔ اس واسطے حضرت علی رضی اللہ تعالی عنہ حساس شخصیت نے، اور آپ دی سیرت نو اور آپ دے کردار نو پڑھنا ہر مسلمان واسطے ضروری ہے۔ اور آج یہی وجہ ہے کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ نو لوگوں نے اتنی شان بڑھا چڑھا کے بیان کرنا شروع کر دیتی ہے کہ رب دے مقام تے معاذ اللہ پہنچا دیتا۔ اور حضرت علی رضی اللہ تعالی عنہ وہ عظیم شخصیت نے کہ حضرت امام احمد بن حنبل رحمہ اللہ دا عظیم قول ہے اور عظیم بات فرمائی کہ ما جاء لأحد من اصحاب رسول اللہ، کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سارے صحابہ وچوں سب تو زیادہ عظمت اور شان دے بارے اگر حدیثاں مل دیاں تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی شان اندر سب تو زیادہ حدیثاں مل دیاں نے، اور فرمایا جو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا مقام ہے کسے دوسرے صحابی دا نہیں ہے۔ اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کتنی عظیم شخصیت نے، اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ دا پاک کلام قرآن پاک نازل ہو رہا. اللہ پاک فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ پاک فرماندے نے میں اہل بیت نو ہر قسم دے گناہ کولو ہر قسم دی غلاظت دے کولو میں اللہ نے پاک کر لیا ہے. میں اللہ پاک نے اہل بیت نو ہر قسم دی بدعت دے کولو پاک کیتا ہے. آؤ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مولا علی حضرت علی شیر خدا علی داماد مصطفیٰ علی فاطمہ دے شوہر علی کون علی رضی اللہ تعالیٰ عنہ نے میرے نبی دے چاچے دے پتر علی نے کون علی نے میرے نبی دے صحابی علی نے کون علی نے نبی پاک علیہ السلام دے چوتھا خلیفہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ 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 کون علی رضی اللہ تعالیٰ عنہ. آؤ نبی پاک دے صحابی علی دی شان دے متعلق چند حدیثاں تے غور فرمانا. اللہ دے نبی دے علی کون نے کون علی نے کیا شان علی دا کیا مقام علی دا ہے. اللہ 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 نبی پاک علیہ السلام نے جنہ 10 صحابہ دا نام لے کے جنت دی خوشخبری دیتی ہے. آپ نے فرمایا ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ. انہاں 10 صحابہ دے اندر سیدنا علی دا بھی ذکر ہے. آپ نے فرمایا او عشرہ مبشرہ 10 صحابہ دے اندر حضرت علی دا بھی ذکر ہے. فرمایا علی ابن ابی طالب فی الجنہ علی ابن طالب جنتی نے. اللہ اللہ انہاں لوگاں اندر علی دا شمار ہوندا ہے جنہاں لوگاں نو نبی پاک نے نام لے کے جنتی آکھیا ہے. اللہ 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 اور میرے نبی دا کیڑا صحابی علی ہے رضی اللہ تعالیٰ عنہ کنا شان علی پاک دا ہے. اللہ دے نبی جنگ تبوک دی تیاری فرما رہے ہیں. نبی پاک جنگ تبوک دی تیاری کر رہے ہیں. آپ نے لشکر تیار کیتا ہے کئی ہزار دا لشکر ہے. میرے نبی جنگ تبوک لڑن واسطے جا رہے ہیں تے میرے نبی نے فرمایا علی پیاریا جی اللہ دے نبی جی کی حکم تے آڈر ہے. میرے نبی فرماندے نے علی تو مدینے اندر رہنا ہے تو غزوہ تبوک دی لڑائی چ شامل نہیں ہونا. اللہ دے نبی جی کیوں؟ فرمایا مدینے چ بچے بھی نے مدینے چ عورتاں بھی نے تو انہاں دا خیال رکھنا ہے. جی سونیا محبوبہ ادھروں میرے نبی اپنا قافلہ لے کے مدینے چ روانہ ہو رہے ہیں غزوہ تبوک دی لڑائی واسطے. میرے نبی جا رہے ہیں تے علی نبی پاک دے صحابی علی مدینے اندر ہی تشریف فرمانے تے پچھوں منافقاں نے منہ نال منہ جوڑ کے گلاں کرنیاں شروع کر دیتیاں نے. منافق آندے نے اسی بھی جنگ تبوک تے نہیں گئے تے علی بھی نہیں گیا نا. علی اپنے آپ نو بہادر کہلواندا ہے آندا ہے میں بڑا بہادر ہاں میں بڑا شجاع ہاں میں بڑا لڑاکا تے مجاہد ہاں. میرے علی دے کان چ گلاں پیاں تے میرے علی توڑیا نہ گیا. میرے علی نے فوری گھوڑا تیار کیتا گھوڑا تیار کر کے تے بیٹھ گیا گھوڑے تے اس طرح گھوڑا دوڑا دیتا ہے. علی پاک نبی پاک دے قافلے نال جا ملے نے تے جا کے اللہ دے نبی نال ملاقات کیتی تے آکھیا سونیا نبیا تسی گواہ نا میں بدر دی لڑائی اندر پہلیاں صفاں چ لڑدا رہا ہاں. میدان احد اندر میں علی پہلیاں صفاں چ لڑدا رہا تے اج میں علی نو تسی مدینے چھوڑ کے آ گئے جے. میں علی دی عزت گوارا نہیں کر دی. اوتھے منافق گلاں پہ کر دے سن تے میرے نبی نے علی پاک نو فرمایا علی یار تو کیوں گھبرا گیا ہے تو پریشان کیوں ہو گیا ہے. اما ترضا
تکونی منی بمنزلت ہارون ہارون ومن موسیٰ ای غیر انہو لا نبی بعدی۔ اے علی تو منافقہ دیاں گلاں تو کیوں پریشان ہو گیا ہے؟ تیری تے میری مثال ہی نہیں ہے جویں نبی موسیٰ دی تے ہارون دی مثال سی کہ اللہ دے نبی موسیٰ جدو کوہ طور تے جاندے وے اللہ نال ملاقات کرن واسطے تے پچھو اپنی قوم دے کول جناب ہارون نو نبی موسیٰ اپنا جان نشین بنا کے کھڑا کر کے جاندے اپنا جان نشین بنا کے جاندے فرمایا علی پیاریا تیری تے میری مثال ہونی ہے جویں نبی ہارون دی تے نبی موسیٰ دی سی میں اپنا تینو جان نشین مدینے چ بنا کے آیا واں تو پریشان کیوں نہ ہے؟ کیا مقام علی دا کنا شان علی پاک دا اللہ اللہ نہیں گل سمجھ آئی تے دوسری حدیث سن لو اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے نبی پاک نے فرمایا اے علی پیاریا جڑا مومن ہے ان دے سینے چ تیری محبت ہے مومن تیرے نال پیار کردا ہے منافق تیرے نال پیار نہیں کردا جن دے دل چ علی دا پیار نہیں دا ان دے دل اندر اللہ دے نبی فرمایا ایمان نہیں دا اللہ دے نبی فرمایا مومن بندہ علی نال محبت کردا ہے تے منافق بندہ علی تو نفرت کردا ہے او ستو کی دے باسیو او میرے اردا گرد تو آن والے جوانوں آج پیغام نوٹ کر کے لے جاؤ مسجد ایک منار والی اندرو کہ مومن بندہ علی نال محبت کردا ہے منافق بندہ علی نال بغض کردا ہے اللہ دی قسم ہے اج ساڈے بارے لوگ کہندے نے کہ علی پاک نو محبت نہیں کردے علی نال پیار نہیں کردے کعبہ دے رب دی قسم ہے میرا تے عقیدہ تے نظریہ ہے او نماز نماز نہیں جس نماز چلی دا ذکر نہیں دا اللہ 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 دے پیغمبر فرمایا مومن علی نال محبت کردا ہے منافق علی تو نفرت کردا ہے آؤ گل سنو دھیان دے نال کون علی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آپ فرماندے نے علی پیاریا تیرے نال مومن محبت کردا ہے آؤ گل سنو تیسری حدیث ہے اس حدیث دے راوی حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عمران بن حسین فرماندے نے میں اللہ دے پاک پیغمبر دے کولو اپنے کنا دے نال سنیا ہے میرے پاک پیغمبر نے فرمایا ان علیان منہ وانا منہ فرمایا میں علی دے وچوں ہاں علی میرے وچوں ہے میرے پاک پیغمبر نے فرمایا علی میرے وچوں ہے میں علی پاک دے وچوں ہاں اندا محدثین محفسرین نے تفسیر کر دیا ہویا اس حدیث دی تشریح لکھ دیا محدثین نے اس طرح لکھیا ہے محدثین نے بڑی خوبصورت اس بات دی تفسیر کیتی ہے تشریح لکھی محدثین نے علامہ البانی رحمہ اللہ فرماندے نے جڑا نبی پاک نے فرمایا کہ علی میرے وچوں ہے میں علی وچوں ہاں اندے تو مراد آ حافظ علامہ ابن کثیر فرماندے نے کہ میرے نبی فرمایا میں علی میری نسل وچوں ہے تے میری نسل علی پاک دے وچوں ہے گل سنو دھیان دے نال یہ گل سمجھ کے لے کے جایا جائے علی کندے وچوں ہے علی میرے نبی دی نسل وچوں تے نبی پاک دی نسل علی وچوں ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ جب تک زندہ رہیاں زمین تے سیدہ فاطمہ زندہ رہیاں علی نے کوئی دوسری شادی نہیں کی تھی تے جدو علی پاک دنیا تو جان لگے تے سیدہ فاطمہ نصیحت کی ہے وصیت لکھی علی پاک نو فرمایا علی میں دنیا تو جا رہی ہوں تے جدو میں دنیا تو چلی جاواں میری اگر شادی کرنا چاہے تے شادی میری میں نبی پاک دی نواسی تے میری پانجی سیدہ زینب دی بیٹی سیدہ امامہ جوان ہو گئی ہے تے سیدہ امامہ دے نال شادی کر لویں
نبی پاک فرمایا ان علی واہ اللہ تعالیٰ عنہ دی جدو بیوی فوت ہوئی سیدہ فاطمہ جدو فوت ہو گئیاں رضی اللہ تعالیٰ عنہ تے پھر ہویا کی سیدہ امامہ نال حضرت علی نے سب تو پہلے شادی کی تھی جدو شادی کی تھی تے سیدہ امامہ دے وچوں پھر حضرت علی دی اگے نسل بڑی اے میرے پیغمبر کہہ رہے ہیں کہ علی میرے وچوں ہے تے میں علی وچوں ہاں یعنی کہ علی میری نسل چو ہے میں علی پاک دی نسل چو ہاں اللہ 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 علی پاک کون علی نے حضرت علی نے سیدہ امامہ نال شادی کیتی ہے تے سیدہ امامہ چو نبی پاک دی پھر اگے نسل بڑی ہے گل سمجھو جڑی نبی پاک کیتی ہے ان علی وانا منہ علی میرے وچوں تے میں علی وچوں ہاں تمام کابر محدثین نے اندا مانا تے تشریح لکھ دیا یہی بات لکھی ہے کہ نبی پاک جڑی یہ گل کیتی ہے یہ علی کلے واسطے نہیں کیتی بلکہ یہی گل نبی پاک نے اس صحابی واسطے بھی کیتی سی جنہوں کوئی دھی دا رشتہ نہیں سی دیندا سیدنا جلیبیب رضی اللہ تعالی عنہ نبی پاک نے فرمایا جلیبیب میرے وچوں ہے تے میں جلیبیب وچوں ہاں نبی پاک نے اکثر صحابہ واسطے گل کیتی ہے آؤ گل سنو علی پاک دا شان علی پاک دا مقام کنا ہے وہاں قربان جاواں صدقے جاوانا اللہ دے پیغمبر تشریف فرمان ہے میرے پیغمبر کولنا نجران دا ایک قافلہ عیسائیاں دا قافلہ آیا ہے تے آن کے اللہ دے پیغمبر کولو عیسائیاں نے سوال و جواب کیتے نے اللہ دے پیغمبر جواب دے دیتے جدو نبی پاک نے جواب دیتے نا تے انہاں عیسائیاں نے انکار کر دیتا عیسائی آندے نے اسی تینوں اللہ دا نبی نہیں مندے اسی تینوں اللہ دا رسول تسلیم نہیں کر دے جدو انہاں یہ گل کیتی تے پھر اسمانہ تو جبریل وہی لے کر کے آیا تے جبریل آندا ہے سونیا نبیا انہاں نو کہہ دے ابنانا وابناکم وانفسنا وانفسکم اللہ دے نبی جی اے جے تانوں نبی نہیں مندے پھر انہاں نو کہو تسی اپنے بیٹے لے کے آ جاؤ میں اپنے پتر تے بیٹیاں لے کے آ جانا وا تسی اپنے لوگ لے کے آ جاؤ میں اپنی نسل دے اپنے لوگ لے کے آ جانا وا اللہ دے پاک پیغمبر گل کیتی اللہ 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 تے میرے نبی پاک نے اے گل کرن تو بعد نبی پاک دے جسم تے چادر ہے میرے نبی چادر لائی ہے تے اس طرح کر کے آپ نے سیدہ فاطمہ نو بلوایا ہے پھر سیدنا حسن نو بلوایا ہے پھر نبی پاک نے حضرت حسین نو بلوایا تے نال نبی پاک فرمایا جاؤ علی نو بھی بلا کے لے کے آؤ علی نو بھی بلایا گیا نبی پاک نے چارہ نو بٹھا کے اس طرح کر کے اپنی چادر انہاں دے اوتے سٹ دیتی تے میرے نبی فرمایا اللہم ہاؤلائی من اہلی یا اللہ اے میرے اہل وچ انہاں نو بھی شمار کر لا جدو اہل دیواری آئی ہے تے میرے نبی نے علی پاک نو اپنے اہل دے وچ شمار کیتا ہے علی پاک دی کنی شان ہے رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی نو نبی پاک نے اپنے اہل وچ شمار کیتا تے میرے نبی فرمایا آؤ عیسائیو میرے نال مبالہ کر لو تسی بھی اپنے اپنے لوگ لے کر کے آؤ نا تے انہاں نے انکار کر دیتا انہاں مبالہ نہیں کیتا نبی پاک دے نال اللہ اللہ یعنی کہ گل سمجھ کی آئی ہے علی پاک اہل بیت وچوں نے علی پاک دا مقام اتنا ہے اللہ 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 دے پاک پیغمبر دے علی دی شان تے مقام کنا ہے سن لو گل فتح نبی پاک نے جدو مکے تو مدینے ہجرت فرمائی نا اللہ دے پاک پیغمبر مکے تو مدینے گئے تے میرے نبی نے جا کے اس طرح کر کے بھائی چارہ قائم کیتا ایک مہاجر نال ایک انصاری نبی پاک بھائی چارہ اسلامی قائم کیتا تے میرے نبی پاک دے پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونے نبی جی میرا تے بھائی چارہ قائم نہیں جے کیتا مینوں تے کسے انصاری دا بھائی نہیں بنایا جائے تے میرے نبی فرمایا انتا خی علی تو اس گل تے راضی نہیں دا کہ تو محمد رسول اللہ دا بھائی ہے میرے نبی فرمایا کیا تو اس گل تے راضی نہیں
تے سنو گل ستو کی والو، پھر میرے نبی نے بھائی چارہ قائم کیتا تے میرے نبی بھائی بنن دا حق بھی ادا کیتا، میرے نبی حق بھی ادا کیتا۔ اللہ دے پاک پیغمبر دے صحابہ نے جنہیں نال جندہ بھائی چارہ قائم کیتا، میں حدیث پاک جو پڑھیا ہے، انہوں اپنا مکان بھی ایک دیندا، ان دی شادی بھی کرواندا، انہوں مال دے وچوں ادھا حصہ بھی دیندا۔ پر علی تیری عظمت تو قربان جاواں، علی پاک کنی عظمت والے نے، میرے نبی دا عائشہ والا اجرا سب تو بڑا اجرا سی، میرے نبی نے ان دے دو حصے کیتے، ایک حصہ علی پاک نو دیتا، ایک اپنے کول رکھیا، پھر نبی پاک نے علی نو دھی دا رشتہ کرو دیتا، علی نو رشتہ نبی پاک نے کرو دیتا۔ پھر علی پاک تے جدو بھی مشکل دا وقت آیا، نبی پاک نے تامن فرمایا، علی پاک دے نال تامن کیتا۔ اور لوگو سن لو علی دی شان تے مقام، میں آنا وا اللہ دی قسم اس دن تو پہلے اس بندے نو موت آ جائے جس دن جس علی دے بارے ان دے دل دے اندر بغض آوے نا، اس دن تو پہلے موت آ جائے۔ علی پاک کنی محبت والے لوگ شخص سننا، سن لو دھیان دے نال، جنگ خیبر دا موقع ہے، میرے نبی اعلان کیتا ہے، اللہ دے پیغمبر فرمایا صبح جھنڈا انہوں دیاں گا جن دے نال اللہ بھی محبت کردا ہے تے اللہ دا رسول بھی محبت کردا ہے۔ فرمایا صبح جھنڈا انہوں دیاں گا، صبح ہوئی، میرے نبی فرمایا این علی، علی کتھے آ؟ حضرت عمر فرماندے نے اللہ دی قسم ہے اس تو پہلے مینوں کدی عہدے دی حراست نہیں ہوئی، کدی عہدے دا لالچ میرے دل چ نہیں آیا، لیکن اس رات مینوں ساری رات نیند نہیں سی آئی، میں کیا کاش صبح نبی پاک میرا نام لے لین تے مینوں اللہ دے نبی جھنڈا دے دین۔ پر علی کتھے آ؟ دسیا گیا جی علی مشکل دے اندر ہے، علی دیاں اکھاں خراب نے، میرے نبی پاک فرمایا بلایا جائے علی نو۔ اور سن لو لوگو ستو کی والے ہو، جڑا مشکل کشا ہوندا ہے اندے تے مشکل نہیں آندی، جڑا حاجت روا ہوندا ہے اندے تے حاجت نہیں آندی، میرے علی تے حاجت آئی ہے، میرا علی مشکل کشا نہیں ہے۔ میرے نبی پاک فرمایا علی جی سونیا، فرمایا جھنڈا لا لا تے خیبر دا قلعہ فتح کر چھڈ۔ میرے نبی اپنے ہتھاں نال علی نو جھنڈا پکڑایا تے نال نبی پاک نے اپنے لعابے دان کٹ کے علی دیاں اکھاں تے پھیریا۔ میں اج ہی حدیث چ پڑھیا صحیح مسلم اندر حضرت علی فرماندے نے کعبہ دے رب دی قسم جس دن نبی پاک میریاں اکھاں تے لعابے دان لایا میں علی بوڑھا ہو گیا، نہ میرے جسم چ درد آئی نہ میں علی نو کوئی بیماری آئی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شیر خدا علی ابو تراب علی، میرے نبی دا دماد علی، میرے نبی دا چاچے دا پتر علی ہے۔ سن لو کون علی ہے؟ اللہ دے پاک پیغمبر دے کولنا اس طرح کر کے یمن دے علاقے چو مال آیا ہے تے مال آیا ہے، اس طرح خمس مال اکٹھا ہو گئے، حضرت علی کول پہنچیا تے حضرت علی نے وہ سارا مال تقسیم کر دیتا ہے، لوگاں چ تقسیم کیتا ہے، تقسیم کرن تو بعد نا لوگاں نے اعتراض کر دیتا ہے، لوگ اندے نے علی نے صحیح انصاف نہیں کیتا، علی نے مال انصاف نال خرچ نہیں کیتا، علی نے صحیح تامن نہیں کیتا، یہ شکایتاں لے کے اللہ دے پاک پیغمبر کو لوگ پہنچ گئے تے جا کے علی دی شکایت لائی ہے تے میرے نبی پر کی فرمایا، اللہ دے نبی بڑا سونا خطبہ ارشاد فرمایا، خطبہ دے کے میرے نبی فرمایا من کنت مولا فعلی مولا۔ اج لوکی حدیث پڑھ کے اس جاہل عوام نو گمراہ کر دینے، اج حدیث پڑھ کے لوکاں نو دسیا جاندا ہے اے علی نو مولا نہیں من دے۔ سن لو گل فرمایا من کنت مولا فعلی مولا، میرے نبی فرمایا سن لو گل جنہ میں دوست ہاں
اوندا علی دوست ہے جڑا علی تے شکایت کردا ہے او میں اللہ دے پیغمبر تے شکایت کردا ہے جویں تسی میرے تے اعتراض کرنا مناسب نہیں سمجھ دے ایویں علی تے اعتراض بھی نہ کریا کرو میرے نبی فرمایا جڑا علی تے اعتراض کردا ہے او میں اللہ دے پیغمبر نو تکلیف پہنچاندا آج لوگ حدیث پڑھ کے تے علی نو رب دے مقابلے تے کھڑا کر دینے پڑک پڑک کے پھر منبر تے واج کے دس دینے میں دعوت فکر دے رہا ہوں اس ایک منار والی مسجد اندرو کوئی ایک حدیث ایسی پیش کرو جڑی علی دی شان دے بارے ہوئے تے اسی مان دے نہ ہوئے کوئی ایک حدیث کوئی ایک جڑی علی دی شان اندر ہوئے تے اہل حدیث تا بچہ ماندا نہ ہوئے پر اسی علی نو رب دے مقابلے تے نہیں کھڑا کر دے علی نو مولا تے مننے مولا دا مانا حافظ ابن کثیر لکھیا حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ لکھیا اج پڑھیا میں امام ابو حنیفہ مولا دا مانا لکھیا کہ میرے نبی دا اتھو مراد ایسی کہ علی میرا مخلص دوست تے یار ہے آج کئی خارجی لوگ اے حدیث پڑھ کے تے علی نو مولا ثابت کرن دی کوشش کر دینے اور الہ بنان دی کوشش کر دینے من کنت مولا فعلی مولا علی نبی پاک دا دوست ہے تے نبی پاک فرمایا میرے دوست دی شکایت لے کے میرے کو نہ آیا کرو اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا من کنت مولا فعلی مولا جویں تسی میرے بارے شکایت نہیں کر دے ہو یعنی علی دے بارے بھی میرے کول شکایت نہ کریا کرو علی میرا دوست ہے علی میرا یار ہے علی میرا بیلی ہے اللہ دے پاک پیغمبر نے ایک گل صرف علی واسطے ہی کلے واسطے نہیں کی تھی بلکہ نبی پاک نے حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ دے بارے بھی فرمایا انتا واخونا و مولانا زید جڑا ہے اے میرا بھائی ہے میرا مولا ہے یعنی کہ میرا دوست تے یار ہے امام ابو حنیفہ رحمہ اللہ بھی اس حدیث دی تشریح چ گل لکھی ہے کہ مولا تو مراد دوست ہے آؤ گل سنو دھیان دے نال مولا علی رضی اللہ تعالیٰ عنہ کون عظیم شخصیت نے جنہاں دے بارے قرآن آندا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ پاک فرماندے نے میں علی نو ہر گناہ تو پاک کر دیتا ہے میں علی نو شرک تو پاک کر دیتا ہے میں علی نو بدعات تو پاک کر دیتا ہے میں علی نو رسومات تو پاک کر دیتا ہے اور لوگوں کون علی ہے عقیدہ توحید دا پیکر علی ہے اور لوگوں کون علی ہے میرے نبی دی تباہ کرنے والا علی ہے اور لوگوں کون علی ہے میرے نبی دی حدیث تو مر مٹن والا علی ہے اور لوگوں کون علی ہے عبادت گزار علی ہے اور لوگوں کون علی ہے میرے نبی دی اللہ دی عبادت کرنے والا علی ہے اور لوگوں کون علی ہے فاتح خیبر علی ہے اور لوگوں کون علی ہے فاتح خیبر علی ہے لوگوں کون علی ہے حسن و حسین دا والد علی ہے اور لوگوں کون علی ہے میرے نبی دی بیٹی دا شوہر علی ہے مومنہ دے دل دی جان تے دھڑکن علی ہے رضی اللہ تعالیٰ عنہ کون علی ہے لوگ گل سنو دھیان نال تسی علی دی شان سن لئی ہے جنہیں علی دی شان برحق ہے ایویں علی پاک دا عقیدہ بھی برحق ہے ان علی پاک دا عقیدہ سن لو ساڈا عقیدہ تے نظریہ ہے جویں اسی علی دی شان مننے ہاں ایویں اسی علی دا مقام مننے ہاں جویں اسی علی دا شان مننے ہاں ایویں علی دا عقیدہ بھی مننے ہاں علی دا عقیدہ منو علی دی شان منو کوئی اس بات دا انکاری نہیں ہے جے علی نال محبت کرنا ہے تو پھر علی دا عقیدہ بھی مننا پڑے گا علی دا عقیدہ کیا ہے سن لو حدیث سینے تے منقش کر کے لا جاؤ جے علی نال پیار کرنا ہے تے پھر علی دے عقیدے نال بھی پیار کرنا پڑے گا
علی دا عقیدہ کیا ہے؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت علی دا عقیدہ پہلی حدیث ہے. حضرت علی نے اپنے شاگرد نو ابو الحیاء نو آکھیا اے ابو الحیاء کیا تیری میں او ذمہ داری نہ لگاواں جڑی ذمہ داری محمد رسول اللہ نے میری لگائی سی. اے ابو الحیاء کیا تیری او ذمہ داری نہ لگاواں جڑی محمد رسول اللہ لگائی ہے؟ کیا تینوں میں اس چیز دی طرف ترغیب نہ دلاواں جڑی مینوں نبی پاک نے لایا سی؟ اللہ حضرت ابو الحیاء حضرت علی دے شاگرد نے فرماندے نے استاد جی دسو تے صحیح نا تہاڈی کیڑی ذمہ داری لائی سی؟ آکھیا نبی پاک میری ذمہ داری لائی علی جی جا اپنی تلوار اٹھا لا تے زمین دے اتے جڑی قبر زمین تو اچھی نظر آوے انہوں مار کے تلوار گرا دے انہوں زمین دے برابر کر دے. علی پاک فرماندے میری ذمہ داری نبی پاک لگائی ہے. فرمایا جڑا مزار نظر آوے اس مزار نو گرا دے. فرمایا علی جتھے بت نظر آوے اپنی مار کے تلوار اس بت دے دو ٹکڑے کر کے زمین تے سٹ دے. علی دا عقیدہ جے علی نال محبت کرنا ہے تے پھر کر کے وکھا علی نال پیار تے علی دے عقیدے نو من کے وکھا. علی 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 رضی اللہ تعالیٰ عنہ علی دا عقیدہ ہے کہ قبراں تے شجراں والے کچھ نہیں کرتے سب کچھ کردا تے اللہ رب العالمین دی ذات کر دی. علی دا نام لینا سوکھا ہے. علی دے نام تے چندہ کٹھا کرنا سوکھا ہے. علی دے نام تے لوگاں نو بٹورنا آسان ہے. علی ورگا عقیدہ بنانا تھوڑا جا مشکل ہے. جے علی ورگا عقیدہ تے چڑھ کے علامہ صاحب منبر تے اعلان کر کہ صبح سارے مزار گرائے جان گے صبح ساریاں قبراں زمین دے برابر کیتیاں جان گے. جے علی نو منن والے ہو تے ایویں تے علی دا نام بدنام نہ کرو. ایویں تے اس جاہل قوم اگے ہی جاہل ہے انہاں نو پڑھ پڑھ کے تے جاہل ہور کیتا جا رہا. علی دا عقیدہ اسی مننے ہاں. کوئی ایک حدیث کوئی ایک کوئی لے کے آئے مائی دا لال کیا علی دی شان اندر ہے اے علی دی شان اندر حدیث ہے تو انہوں اہل الحدیث نہیں مانتا. اسی علی نو ماننے ضرور ہاں پر علی نو رب دے مقابلے تے کھڑا نہیں کر دے. اسی علی نو مشکل کشا نہیں مان دے. اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ مولوی صاحب زہر دا پیالہ تے پی سکتے پر علی دا عقیدہ نہیں بیان کر سکتے. وہ کنے سیانے مثال بنائی ہیں مٹھا مٹھا اپ اپ تے کوڑا کوڑا تھو تھو. علی دے نا تے چندہ بٹورنا سوکھا ہے علی دا عقیدہ بیان کرنا مشکل ہے. من کن تو مولا فعلی مولا فرمایا جندہ میں دوست ہاں اندہ علی دوست ہے. اللہ اللہ سنو کون علی ہے. علی پاک دی کیا شان ہے علی پاک دا کیا مقام ہے سن لو گل دھیان دینا لے. اللہ دے پاک پیغمبر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا میں تعارف کروانا چاہنا وا. حضرت علی او علی نے جڑے نبی پاک دی حدیث تو مر مٹن والے نے. اللہ دے نبی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اس طرح کر کے تشریف فرما رہے ہیں. ایک بندہ چلدا آیا ہے آن کے علی پاک نو آکھیا علی جی میں بڑا مقروض ہاں میرے نال تھوڑا جہا تامن کر دیو میرے نال تھوڑی جی شفقت فرما دیو. تے میرے علی کی فرمایا کیا میرے علی کوئی تویز دیتا کیا میرے علی کوئی چھلا دیتا کیا میرے علی کوئی دھاگا دیتا. نہیں دنیا دے لوگوں میرے علی فرمایا او یار بہ جا میرے
کول کیا میں تینوں ایک ایسی گل نہ دساں تینوں او وظیفہ نہ دیاں جڑا وظیفہ کائنات دے سرار نبی مینوں دتا سی آکھیا کیڑا وظیفہ ہے آکھیا میں علی تے پہاڑا جنہ قرضہ سی تے میرے نبی کول میں گیا تے نبی پاک مینوں اے وظیفہ دتا اللہم اکفی بحلالک عن حرامک واغننا بفضلک امن سواک او لوگوں کون علی ہے حلال کھان والا علی ہے او حلال کھان والا علی ہے حرام کو نفرت کرنے والا علی ہے علی دے نام تے بٹورنا اس قوم نو جاہل بنانا اے آسان ہے علی دا عقیدہ کی ہے علی فرماندے ہیں اللہم اکفی بحلالک عن حرامک یا اللہ مینوں حلال کھان دی تے حرام کو بچن دی توفیق دے رہے آؤ میرے دوستو جڑا بندہ حلال کھاندا ہے وہ علی والا ہے جڑا حرام کھاندا ہے جڑا سود تے بیاج کھاندا ہے وہ علی تو نفرت کرنے والا ہے وہ علی نو نہیں مندا جڑا علی کو مندا ہے تے علی نو مندا ہے کعبہ دے رب دی قسم ہے وہ حلال کھاندا ہے وہ حلال کھاندا ہے میرا علی کون علی ہے مضمون بڑا لمبا پر میں گل مکانی چاہنا وا سن لو گل دھیان دے نال علی وہ ہے جڑا میرے نبی دی حدیث تو مر مٹن والا ہے جڑا علی ہے نبی پاک دی حدیث تو جان قربان کرنے والا ہے گل سنو دھیان دے نال اللہ دے پاک پیغمبر صلح حدیبیہ دے مقام تے بیٹھے نے اللہ دے پیغمبر نے صلح نامہ لکھ لیا ہے تے تھلے حضرت علی نے محمد رسول اللہ لکھیا ہے کافرہ نے اعتراض کر دیتا ہے کیا سی محمد رسول اللہ نہیں مان دے کیا کیا محمد رسول اللہ سی نہیں مان دے میرے نبی فرمایا علی جی اللہ دے سونے نبی جی فرمایا علی محمد رہن دے محمد بن عبداللہ کر دے رسول اللہ کٹ دے میرے علی فرمایا سونیا نبیا علی دا ہاتھ کٹیا جا سکتا ہے پر رسول اللہ دا لفظ علی نہیں کٹ سکتا فرمایا میں علی دا ہاتھ کٹیا جا سکتا پر محمد رسول اللہ دا لفظ نہیں کٹ سکتا اج بنا کے 4 کلو دے کیک تے لکھ کے محمد رسول اللہ تے پھر اتے قلم چلان دے ہو پھر اتے چھری چلان دے ہو تے حیا نہیں ہے دا حضرت صاحب او دو غیرت کتھے ہوندی ہے او دو حیا کتھے ہوندی ہے جدو محمد رسول اللہ لکھ کے تے اتے چھری چلا رہے ہوندے ہو کون علی ہے میرے نبی کول بیٹھے نے میرے پیغمبر اعلان فرمایا میرے یارو روزہ خاک دے مقام تے ایک عورت جا رہی ہے اس عورت دے کول ایک خط ہے جاؤ اس خط نو لے کے آؤ میرے نبی علی دی ڈیوٹی لائی نال 2 صحابہ ہور دیتے علی جا رہے نے رضی اللہ تعالی عنہ جا رہے نے چل دیاں مقام خاک تے پہنچے عورت ملی عورت نو پوچھیا عورت قسماں کھادیاں کہ ساڈے کول کوئی شے نہیں میرے کول کوئی شے نہیں میرے علی دے ساتھیاں نے کہ علی جی اس عورت دی تلاشی لئیے اندے کول کوئی شے نہیں آکھیا ساتھیو سن لو میں علی دیاں اکھاں دھوکا کھا سکدیاں کملی والے دی زبان غلط نہیں ہو سکتی کون علی ہے نبی پاک دی حدیث تے مر مٹن والا علی ہے فرمایا میریاں اکھاں دھوکا کھا سکدیاں نے پر محمد رسول اللہ دی حدیث غلط نہیں ہو سکتی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اس عورت نو کیا بی بی سن لا جے خط دے دیں ٹھیک ہے نہیں تے تیرے کپڑے اتار کے تیری تلاشی کیتی جائے گی اتنی گل میرے علی کیتی اس عورت نے اپنے والا دے جھنڈے اندروں اس طرح کٹ کے خط علی دے سامنے کر دیتا میرے علی لہرایا
اور فرمایا ساتھیو سن لو، میں علی دا عقیدہ ہے کہ محمد دی حدیث ایک پاسے، سارا جہان ایک پاسے، رضی اللہ تعالی عنہ علی پاک نو اللہ نے ہر گناہ کولو، ہر عیب کولو، ہر غلطی کولو پاک کر دیتا ہے۔ آپ اہل بیت بچوں نے اللہ سانو انہاں دی زندگی اور انہاں دی سیرت سن کے سانو صحیح معنی اندر عمل دی توفیق نصیب فرمائے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی بیٹی سیدہ فاطمہ اس طرح نبی پاک کل گئیاں، جا کے غلام دا تذکرہ کیتا، غلام دے دیو، نوکر دے دیو، میرے نبی نے وظیفہ دیتا، وظیفہ لے کے آئیاں، حضرت علی نو دسیا، حضرت علی فرماندے نے اللہ دی قسم ہے میں جب تک زندہ رہا دنیا تے، حضرت علی فرماندے نے کوئی رات اس وظیفے تو بعد دنیا تے میری ایسی نہیں آئی کہ جس دن میں علی بستر تے سویا ہوا اور وظیفہ کرن تو بغیر ستا ہوا، وظیفہ کر کے ستا۔ شگرد پوچھیا استاد جی ایک دسو جنگ صفین دی رات جدو تسی جنگ لڑ رہے سو وہ رات بڑی سخت سی، اس رات ساری رات تسی جہاد کرتے رہے، کیا اس رات بھی اس وظیفے تے عمل کیتا؟ فرمایا ہاں شگردہ میں علی تلوار چلا رہا سی، اس رات بھی نبی پاک دی تلوار چلا دیا بھی اس حدیث تے میں علی نے عمل کرتا سی۔ او علی ہے آج علی دا نام لینا سوکھا ہے، علی دے عقیدت سیرت نو اپنانا تھوڑا جا مشکل ہے۔ جڑا بھنگڑا سوٹا لا لیندا ہے، دو چار سوٹے کھچ لیندا ہوندا علی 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 پاک علی ہے، علی دا نام بھی ادب نہ لئیدا، احترام نہ لئیدا۔ اللہ سانو علی دے عقیدے تے زندہ رکھے، اللہ سانو علی نال محبت دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ علی ولکم ولسائر المسلمین۔